علامہ اسماعیل حقی رحمت اللہ تعالی علیہ صاحب روح البیان دی ایک روایت میں جناب دی خدمت وچ عرض کرنا بہت مناسب سمجھنا۔ علامہ اسماعیل حقی رحمت اللہ تعالی علیہ روح البیان وچ ارشاد فرمانے نے، تحریر فرمانے نے کہ اللہ تعالی نے شیطان لعین نو جدوں اپنی بارگاہ وچ مردود قرار دے دیتا تے خدا تعالی نے ارشاد فرمایا فخرج منہا فإنک رجیم، او شیطانہ لعینہ جنت وچوں دفع ہو جا، نکل جا، تو مردود ہے۔ اللہ تعالیٰ نے جدوں شیطان نو رجیم قرار دے دیتا، مردود قرار دے دیتا، جنت وچوں نکلن دا حکم صادر فرما دیتا تے شیطان نے پھر ایک گل اللہ دی بارگاہ وچ کیتی۔ شیطان نے آخیا یا اللہ مردود تے مینوں تو قرار دے دیتا ہے تے میں راندہ درگاہ بھی بن گیا، لیکن یہ کہ میری زندگی میری حیاتی تیرے قبضہ قدرت وچ ہے، تو جدوں چاہے میری حیاتی دیا تڑاواں کھینچے میں مر جاں گا، مینوں موت آ جائے گی، تے یا اللہ جنتوں کڈن لگے تے ایک مہربانی یہ کر، مینوں قیامت تک لئی میرے اتنے موت طاری نہ فرمائی، مینوں قیامت تک زندگی دے تے پھر مزہ ویکھ۔ اللہ تعالیٰ نے فرمایا، قرآن مقدس وچ موجود ہے، اللہ نے فرمایا جا قیامت تک تینوں موت نہیں آن لگی، تو زندہ رہے گا قیامت تک، تیرے تے قیامت تک موت نہیں۔ او شیطان نے جدوں اللہ کریم دا یہ حکم سنیا تے خوش ہو گیا۔ شیطان چونکہ اللہ تعالیٰ نے ارشاد فرما دیتا، شیطان نے پھر چھاتی تے ہاتھ مار کے تے اللہ تعالیٰ نے لیکن چیلنج کیتا، قرآن مقدس وچ موجود ہے۔ شیطان نے آخیا یا اللہ آدم دی وجہ نال مینوں جنتوں کڑے ہی نا، اے جڑا تو نواں پتلا بنایا مٹی دا تے اینوں خلافت دے دیتی یا تے حق تے میرا سی، تیرے تے مہربانیاں انیاں کیتی، اے دی وجہ نال مینوں مردود کیتا ہی۔ فرمایا ظاہر ہے تو ایدی گستاخی کیتی میرے خلیفہ دی۔ شیطان نے آخیا اچھا یا اللہ اے آدم دی وجہ نال میرے گلے چ لعنت دا تو توق پایا تے نہ تو میریاں عبادتاں ویکھیاں تے نہ تو میریاں ریاستاں ویکھیاں، میں اینے سال ہر سال تیری بندگی کیتی تے اینی گل پیچھے مینوں تو مردود کیتا ہے، ہن یا اللہ میری تے اس آدم دی جڑی ہے نا عداوت رہنی ہے تے میں آدم دا انتقام آدم دی اولاد کو لواں، اے دی اولاد کو میں بدلہ لینا ہے ذلت اور رسوائی دا، مینوں جنتوں کڈے یا اللہ تے میں اے دی اولاد نوں ٹکراں، آدم دی اولاد نوں میں انتقام لواں گا۔ قرآن پاک میں آتا ہے شیطان نے سینے تے ہاتھ مار کے کہ قیامت تک تو مینوں موت طاری نہیں کرنی، خود کے ہی تو زندہ رہے گا، تے یا اللہ ہن قیامت تک مینوں حیاتی دتی آ، میں ہن آدم دی اولاد نوں ٹکراں، میں انہاں نوں جنت دے رستے نہیں آن دینا، تے بدلہ آدم دا میں آدم دی اولاد کو لینا ہے۔ شیطان نے آخیا یا اللہ میں سجے پاسوں حملہ آور ہونا آدم دی اولاد اتے تے کھبے پاسوں اٹیک کراں گا یہ تے آدم دی اولاد اتے، میں سامنے حملہ آور ہواں گا، میں پچھوں حملہ آور ہواں گا، چار چفیریوں میں آدم دی اولاد اتے اٹیک کرنا ہے، حملہ کرنا ہے، میں انہاں دی زمیراں وچ وڑ کے انہاں دی اساماں چ وڑ کے انہاں دی نفساں چ وڑ کے تے ربا انہاں نوں میں ہن جنت دے راہ تے ٹرن نہیں دے، مینوں جنتوں کڈیا ہی نہ یا اللہ تے میری اولاد نوں جنت نہیں بڑھن دینا۔ اے آدم نے اللہ تعالیٰ نے ایک سینے تے ہاتھ مار کے شیطان نے خدا نال گل کی تھی۔ قرآن دے الفاظ میں شیطان نے آخیا وابے عزت کا، مینوں تیری عزت دی قسم ہے، لأغوینہم اجمعین، میں ایدی اولاد نو تمام اولاد نو اغوا کراں گا، اغوینہم اغوا کراں گا، اغوا کرنا کہندے نے میرے راہوں ہٹا کے لے جانا، اغوا کراں گا آدم دی اولاد نو،
یہ جنت دے پیندے پے ہون گے میں اغوا کر کے انہاں نوں ہٹاواں گا جنت دے رستے تو سامنےوں اٹیک کراں گا پچھوں اٹیک کراں گا سجے پاسوں حملہ کراں گا کھبے پاسوں حملہ آور ہوواں گا جدوں شیطان نے گل کر لئی نا تے علامہ اسماعیل حقی فرماندے نے اللہ کریم نے فرمایا شیطانہ سانو تیرا چیلنج منظور ہے تیرا چیلنج سانو منظور ہے تو آکھیا میں اولاد آدم نوں سجے پاسوں حملہ کراں گا تے کھبے پاسوں اٹیک کراں گا سامنےوں حملہ آور ہوواں گا نہ پچھوں دی حملہ آور ہوواں گا اللہ نے فرمایا شیطانہ 4 کوٹاں تے مل لئیاں نہیں تے 2 پاسے باقی رہ گئے نے جڑے تو اپنے لیے ملے نہیں آکھے یا اللہ کہڑے فرمایا تو آکھے میں 4 پاسے آواں گا 2 سمتاں باقی رہ گئی نے ایک اتلی سمت تے ایک تھلے والی سمت 4 کوٹاں تیریاں تے 2 کوٹاں میریاں اللہ نے فرمایا شیطانہ تیرا چیلنج قبول ہے تو 4 چفیریوں میریاں بندیاں تے حملہ کری انہاں نوں گمراہ کری انہاں نوں جنت دے رستے تو ہٹاویں انہاں نوں وسوسے پائیں انہاں نوں صراط مستقیم تو ہٹائیں 4 کوٹاں تیریاں تے 2 کوٹاں میریاں 4 چفیریوں تو پہنے پر میرا بندہ جدوں ندامت نال تھلے سجدہ کر کے تھلے ڈگ پائے گا تے دعا منگن لئی اتے ہاتھ چکے گا 4 پاسے تیرے 2 پاسے ساڈے تھلے والا پاسا تے اتلا پاسا ساڈا ہی جیڑا بندہ سر سٹ کے تے ہاتھ چک کے اتوں دعا منگے اسی سارے گناہ معاف کر دواں اے ہن رسا کشی چل رہی ہے قرآن میں بھی اللہ تعالیٰ نے فرمایا کہ حزب الرحمان ایک حزب الشیطان ایک شیطان دا ایک پاسے شیطان ہے ایک پاسے رحمان ہے یہ رسا کشی ہو رہی ہے سجنا 4 کوٹاں شیطان دیاں 2 سمتاں رحمان دیاں ایک ہیٹلا پاسا رب دا تے اتلا پاسا رب دا ہیٹلا پاسا سجدے واسطے ہی اتلا پاسا دعا منگن واسطے تے اے عادت جے پالویں سر چکان دی تے رب دی بارگاہ وچ دعا دے ہاتھ اٹھان دی شیطان پیا ٹل لاوے تیرا بغاڑ کچھ نہیں سکتا پر شرط وے اللہ تعالیٰ تینوں یہ عادت عطا فرمائے اچھا اے تے ہوئیاں نکوٹاں باقی 11 مہینے شیطان دے فرمایا چل ونڈ پا لے 11 مہینے تیرے میری بندیاں نو گمراہ کرنا ہے تے اغوا کرنا ہے تے وسوسے پانے نے تے گمراہ کرنا ہی چل 11 مہینے تو ٹل لا لئی تے 12واں 1 مہینہ ساڈا رہن دے 11 تیرے مہینے تے 1 اللہ دا مہینہ او جڑا اللہ دا مہینہ ہی وہی شہر رمضان اے اللہ دا مہینہ اے رمضان شریف اللہ دا مہینہ 4 کوٹاں شیطان دیاں تے 2 رحمان دیاں فرمایا 11 مہینے تو ٹل لائی 12ویں مہینے تینوں ڈکاں گے 12ویں مہینے پھر اللہ تا اے ہن قانون اللہ دا ہے نا 11 مہینے خرمستی کردا ہے شیطان 11 مہینے بدمستیاں کردا ہے 11 مہینے آئی نے فطرت نو توڑدا ہے 11 مہینے خدا دیاں حکم عدولیاں بندیاں تے ظلم تے ستم کردا ہے رمضان شریف آندا ہے تے اللہ تعالیٰ دے قانون نال شیطان نو بھی بیڑیاں پی جاندی فرمایا ساڈا مہینہ رمضان شعبان شہری و رمضان شہر اللہ فرمایا اللہ دا مہینہ رب دا مہینہ تے اللہ تعالیٰ نے اپنے مہینے وچ شیطان نو پابند سلاسل کر دیتا شیطان نو بیڑیاں پا دیتیاں شیطان نو جیلے سٹ دیتا تے سجنا مننا پہندا ہے کہ اللہ تعالیٰ دی مشیت اے چاہتی ہے کہ شیطان مقید رہے تے میرے بندے جنت دے رستے اتے گامزن رہن اے اللہ پاک دی مشیت ہے اللہ پاک دی رضا ہے شکریہ کہ میرے بندے جنت دے رستے اتے اے اللہ دا مہینہ ہے رمضان شریف کی دا مہینہ ہے اللہ دا رب دا مہینہ اچھا 11 مہینے شیطان دے 1 مہینہ رحمان دا 4 کوٹاں شیطان دیاں 2 سمتاں رحمان دیاں یہ ہن جڑا اللہ پاک دا اپنا مہینہ ہے نا اس مہینے وچ جڑی اللہ پاک نے ساڈے تے جڑا کرم کیتا ہے تے میں تھوڑی خدمت وچ قرآن دی آیہ مبارکہ پڑھیے
کیلنڈر تے بار بار تسی ریڈیو ٹیلی ویژن تے مسلمانوں دیا زبانوں تو قرآن پاک دی آیا مبارکہ تسی سن دے. اللہ تعالیٰ نے قرآن مقدس وچ اپنے محبوب دی رائیں اللہ تعالیٰ نے اپنے محبوب دی رائیں کدی کدی اپنے بندیاں نال گلاں فرمائیاں. اللہ تعالیٰ دے ایک انداز خطاب ہے نا، گل کرنی بندیاں نال پر اپنے محبوب دے ذریعے نال. مثلا قرآن دیاں کچھ آیتاں نے تسی پڑھ کے دیکھو، ایک انداز ہے اللہ دا. اللہ کریم فرماندے نے قل، کملی والیا تم آخ، کہہ دیجئے. اللہ فرماندے نے قل هو اللہ احد، کہہ دیجئے اللہ ایک ہے. کل کہہ کے اللہ تعالی قرآن مقدس وچ اپنی گل حضور دی نہیں کر دے. کل کملی والیا گل میری ہے تے فرما توں. ایک اے انداز ہے، لیکن ایک انداز ایسا ہے جڑا گل تے حضور دی نہیں کیتی ہے، لیکن براہ راست اللہ تعالیٰ نے نبی پاک دیا غلاماں نال براہ راست گل کیتی ہے. گل حضور دی نہیں ہے کیونکہ وہی حضور تے نازل ہوئی، لیکن وہ کل دا لفظ نہیں، وہ براہ راست گل ہے. سجنا معلوم ہوتا ہے جڑی گل براہ راست اللہ تعالیٰ پیا کرتا ہے وہ گل کتنی اہمیت کی گل ہوئے گی. یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. یہ نہیں آخیا کملی والیا تم آخ، جس نہ قرآنی اسلوب ہے کہ کدی کدی اللہ تعالیٰ حضور نو فرماندے نے کل کملی والے تسی آکھو قل هو اللہ احد قل انما انا بشر مثلکم. تسی آکھو، اتنے نہیں کیا کملی والیا تم آ تسی فرماؤ، بلکہ براہ راست اللہ تعالیٰ نے گل کی تھی. اے ایمان والیو تے گل کی براہ راست. اتوں معلوم ہوتا ہے کہ گل کوئی ایسی ہے جڑی اللہ تعالیٰ پیار تے محبت نال براہ راست اپنے محبوب دیا غلاماں نال کرنی چاہتا ہے. یا ایھا الذین آمنوا، او ایمان والیو. اچھا پھر دیکھو قربان جائیے اللہ پاک دیاں کرم نوازیاں ہوتے ایویں ندا خطاب یا وے حرف ندا. حرف ندا ہوندے نے کسی نے بلانا ہوئے تے مخاطب کرنا ہوئے تے سیگا ہے حرف ندا نہ یا تے ایھا. اے حرف ندا نے ندا دا حرف ہے. اللہ تعالیٰ نے کملی والے دیا امتیاں نو مخاطب کیتا ہے. جب تسی ندا کسی نو دیندے ہو کہندے نے یا جمیل تے دمن او جمیل تے جدا نا جمیل ہے انہوں تسی مخاطب کر دے لو میرے ال تک تے میری گل سن. گل سن تے میرے ول ویکھ تے میری گل سن. اللہ کریم نے فرمایا یا ایھا الذین آمنوا، او ایمان والیو میرے ول رخ کرو میری گل سنو. کون پیا کہندا ہے؟ اللہ. اللہ کریم پیا فرماندا محمد دے غلاموں میرے ال ویکھو، میرے ال تکو میری گل سنو. اچھا دوسری گل دیکھو، بلانا بھی مختلف، ندا دے بھی کئی انداز نے. کدی کدی سدیا جاتا ہے چڑکن واسطے. بندہ کسی نالائق طالب علم ہے، انہیں سکول دا کام نہیں کیتا تے استاد انہوں بلائے گا مخاطب کرے گا، لیکن مقصد ہوتا ہے انہوں چڑکنا ہے، انہوں کان پڑھانے نے. وہ جڑا مخاطب کرنا ہوتا ہے غصے واسطے چڑکن واسطے، او دا انداز بیان ہور ہوتا ہے. کسی نو پیار نال جے بلانا ہوئے مہر محبت کی گل کرنی ہوئے وہ لہجہ ہور ہوندا ہے. تے کسی نو کن پھڑانے ہون سختی کرنی ہوئے سزا دینی ہوئے
وہ بلان دا لبو لہجہ ہور ہوندا ہے، لہجے مختلف ہوندے نے۔ وہ جے کرم کرنا ہوئے تو وہ بلان دا لہجہ ہو رہے، جے صدا دینی ہوئے تو بلان دا لہجہ ہو رہے۔ آؤ میں ہن تانوں قرآن پاک وچ اللہ دی کرم نوازیاں دساں۔ اللہ تعالیٰ جدو یار دی امت نو بلاندا ہے، سنو قرآن شریف، اللہ کریم نے فرمایا یا ایھا الذین آمنوا، او ایمان والیو، ایمان نال دسو یہ ندا ہے جڑی ایمان والیو، دسو انج جے کسی نو کوئی بلائے تے سزا دینی مقصود ہوئے گی؟ وہ تو آپ ہی کہندا پیا ایمان والیو، اور ربا تو تے خود پیا کہنا ایمان والیو، تے بیڑا پار کرنا ایمان نے۔ من قال لا الہ الا اللہ دخل الجنہ، جن نے لا الہ الا اللہ کیا جنت وچ گیا، وہ بیڑا پار کرنا ایمان نے، عقیدے نے، اعتقاد نے۔ تے ربا آپ ہی تے سانو ایمان والیو پہ کہنا ہے، تے آپ ہی ساڈے ایمان دی گارنٹی پہ دینا ہے۔ اور سانو بلان لگیاں تو جدوں کہنا ہے ایمان والیو، تے ساڈا دل باغ باغ ہو جاتا ہے، مولا ساڈے ایمان تے مہر تے تو آپ ہی لا چھڑی۔ میرے دوست اللہ پاک دا شکر ادا کر، اور اللہ تینوں ایمان والیو کہہ کے تیرے ایمان تے اللہ تعالی رحمت دی مہر پہ لاندا ہے۔ اے آیت جڑی ہے ایمان والیو، اے دلیل اس گل دی کہ اللہ پاک نے جڑا سانو بلایا غصے ہون واسطے نہیں، جھڑکن واسطے نہیں، اے سزا دین واسطے نہیں، کوئی رحمت دی گل کرن واسطے بلایا سو۔ کوئی کرم دی گل کرنی ہے، کوئی کرم دی گل کرنی ہے۔ یا ایھا الذین آمنو، آمنو دا ایک ترجمہ بھی امن والیو، ایمان دا معنی امن دے وچ آ جانا، ایمان دا مصدر الف میم نون امن، اے امن والیو، ایمان والیو، او ایمان والیو۔ گل ہے دوست، میرا نام جمیل ہے، میں بازار وچوں لنگدا ہوا تے بازار وچ آواز پہ جمیل صاحب، تے فطرتی چیز ہے، میں ٹردیا ٹردیا میں کھلو جاں گا تے میں پرت کے ویکھاں گا بھی مینوں کون پہ بلاندا ہے۔ جدا صرف میں ہی نہیں، جدا جدا نا جمیل ہوئے گا نا، بھریا بازار جی ہویا، بھریا میلہ ہے، کوئی میں ہی نہیں، ہور بھی کوئی جمیل ہو سکتا ہے۔ تے جب آواز پہ گی جمیل صاحب، تے جدا جدا نا جمیل ہو کھلو جائے گا تے تکے گا سجے کھبے، مینوں کنے بلایا ہے؟ پر جدا نا جمیل نہیں انہوں رکن دی ضرورت نہیں، وہ دی وجہ کہ سدا انہوں پیا ہی نہیں، وہ بلاوا تے وے جمیل نو، جدا نا جمیل ہے وہ کھلوئے گا تے پرت کے ویکھے گا ہورے مینوں تے نہیں سدا۔ اللہ دی رحمت نے فرمایا یا ایھا الذین آمنو، ایک کارزار حیات وچ سکھ بھی نے، عیسائی بھی نے، ہندو بھی نے، دہریے بھی نے، منکر بھی نے، اور بے ایمان بھی نے، تے وچ محمد دے غلام بھی نے۔ حاطب دی آواز آئی یا ایھا الذین آمنو، ہر ایمان والا کھلو کے اللہ دی آواز تے کان رکھے گا، تے جیڑا کان نہ رکھے، اس آواز تے کان نہ رکھے، تے پھر سمجھ لو پھر وہ مخاطب نہیں۔ اللہ نے ہندوؤں نہیں آکھیا، کمیونسٹاں نہیں بلایا، داریاں نہیں بلایا، سکھاں نہیں بلایا، ہندوؤں نہیں بلایا، عیسائیاں نہیں بلایا، یہودیاں نہیں بلایا۔ یا ایھا الذین آمنو کہہ کے اللہ تعالی نے ہندوؤں مخاطب نہیں کیتا، سکھاں مخاطب نہیں کیتا، داریاں مخاطب نہیں کیتا، یا ایھا الذین آمنو کہہ کے رب نے محمد دیاں غلاماں مخاطب کیتا ہے۔ لہذا جیڑا کان دھرے گا، جیڑا کان دھرے گا اس آواز اتنے، یہ مطلب ہے محمد عربی کا غلام۔
تے جڑا لنگ جائے بولی سن کے تے یا پھر گونگا ہے تے بہرا ہے تے یا پھر وہ مومن ہی نہیں. سجنا جیڑا جیڑا مومن ہے رب دی آواز تے کان پہ. او ایمان والیو. اچھا اللہ پاک نے مخاطب کیتا. ہن تم سوچ ایڈی کرم نوازی اس رب دی ایڈی کرم نوازی کہ اللہ تعالی نے براہ راست تینوں سدا ماریا تینوں کوک ماری تے فرمایا کن تر تے غور نال سن. او تیری قسمت تیرا مقدر کہ رب العالمین محمد دا صدقہ تینوں رب نے منہ لا لیا. تم اس قابل ایسے وہ ہم سے ہوئے ہم کلام اللہ اور رب تیرے نال گلاں کرن دے. او سوچ رب تیرے نال مخاطب ہے. او رب العالمین اور جڑا تور وچ درخت وچ بولیا سی او درخت وچ بولیا تے فرمایا انی ان اللہ رب العالمین. موسیٰ میں رب ہاں. او جڑا تور تے بولیا تے او بولیا درخت وچوں تے اے جڑی بولی پیا بولدا ہی درخت وچوں نہیں پیا بولدا آمنہ دے لال دے منہ وچوں بولدا پیا. وہ ہم سے ہوئے ہم کلام اللہ. اور رمضان دا مہینہ سجنا تے رب تیرے نال ہم کلام ہے. رب تے سارے وجد وچ آ کے کہو وہ ہم سے ہوئے ہم کلام اللہ. اور ربا تیری کرم نوازی کجا ہے بندہ کجا مولا کجا گناہگار کجا بخشنہار. اسی پاپی خاتی عاجز کمینے گناہگار. ربا تم ساڈے نال گلاں پیا کرنا خطاب پیا کرنا. وہ ہم سے ہوئے ہم کلام او مدو جزر کی ہے چند دی 13ویں 14ویں تے 15ویں 3 تاریخاں جدو چند مکمل ہوندا ہے 13 14 تے 15 انہاں 3 تاریخاں وچ او چند جسلے چمکدا ہے تے سورج دے سمندر دے سینے وچ پانی وچ جوش ہوندا ہے. پانی ٹھاٹھا مار جوش ماردا ہے. چند ہوندا ہے 14ویں دا 13ویں 14ویں تے 15ویں جدوں مکمل چند ہوندا ہے. اے چمکدا ہے تے کہندے نے مد پانی اچھلدا ہے. سمندر دا پانی ٹھاٹھا ماردا ہے تے جدوں اے سورج چند ٹر جاندا ہے تے سمندر دا پانی بہہ. اینو کہندے مدو جزر بھی کہندی اور جوال پاٹا بھی کہندی. ہوندا 13 14 15 نو جدوں چند پوری تابانی نال تے پورے جوبن نال جدوں چند چمکدا ہے تے سمندر وچ ہلچل پیندی ہے پانی اچھلدا ہے تے ابلدا پانی تے دنیا کہندی جی یہ جوار بھاٹا ہے اے مد تے پانی دی پانی دی مد نہیں دراصل او چند دی چمک ہوندی. چند چمکدا تے پانی ابلدا ہے. سجنا تیرا جڑا دل ہے نا تیرا دل سمندروں کٹ نہیں. اے سمندر ہے وہ ایویں تے نہیں دل والے آخیا دل دریا سمندروں اے بھی ایک سمندر ہے. دل تیرا سمندر ہے. تے جدو آواز آئی نا یا ایھا الذین آمنو کتب علیکم الصیام روزیاں دا مہینہ آیا وچ لیلۃ القدر تے رب دا مہینہ اے رب دی رحمت دا جدو چند انہیں چاتی ماری سینیاں وچ پھر سمندر جڑے سن ٹھاٹھا مارا. کی وجہ ہے؟ کوئی پبلسٹی نہیں. جاؤ جا کے دیکھو سب مسجداں بھریاں مسیتاں بھریاں مسجداں آباد اللہ دے ذکر نال قرآن کھل گئے آنسو امڈ آئے سجدے بے قرار ہو گئے جبیناں تڑپ اٹھیاں گداس بھی آ گئے رکتاں بھی آ گئیاں سوس بھی آ گئے. ایک تماشا کی بنیا انہیں آخیا یا ایھا الذین آمنو ایک چند جسلے جوبن تے آیا تے رب دی رحمت دا چند جدو چمکیا تے فرمایا او ایمان والیو
سینے دے سمندر دل دے وچ رحمت دیا موجاں پیدا ہو اے موج ہے اے رحمت دے سمندر وچ جوش ہے اے سجدے اے خداس اے تراویاں اے قرآن اے سجدے اے آنسو اے دعاواں سجنا تیرا کمال نہیں آواز مارن والے دا کمال ہے وہ چند چمکے تے مدو جدر ہوتا ہے انہیں جدو ندا دیتی او ایمان والیو چھوٹی جی گل ہے اوے اللہ دی آواز ہوئے تے موسیٰ علیہ السلام نو تے اگا پیچھا بول گیا سی تور تے جب رب دی بولی سنی اگا پیچھا یاد نہ رہا وہ تم خوش نصیب ہے رب پہ کہندا یا ایھا الذین آمنو سجنا کرم تے جدو مائل ہویا تے دل دا جڑا سمندر ہے یہ پھر مد و جزر پیدا ہویا یہ ابار پیدا ہویا اللہ نے مخاطب کیتا ایمان والیو یا ایھا الذین آمنو جڑا اچھا ہوں جڑا یہ دھیان کرے آواز تے کن لائے وہ خوش نصیب ہے کیونکہ جس نام اتنے کسی نو پکاریا جائے وہ نام والا ضرور سنتا ہے جڑا کن ترے گا سنے گا غور کرے گا وہ خوش نصیب ہے گویا گارنٹی دے رہا ہے میں ایمان والا وا اے ایمان والیو اچھا پھر گل پھر حضور دی راہی نہیں کیتی آپ ہی کیتی کدی کدی جدو مطلب دی گل ہوئے تے ضروری گل ہوئے تے بعض اوقات کہندے نے یارو ٹھہرو میں آپ ہی گل کرنا کدی کدی زندگی دے روزمرہ معمولات وچ تسی یہ کہندے ہو جدو گل اہم ہوئے تے جہدے نال گل کرنی ہو نادان ہوئے وہ تے ڈر ہوئے بے ہورے مندا ہے کہ نہیں مندا یا یہ کو پسو پیش کرے گا تے تسی روزمرہ زندگی چ کہندے ہو چھڈ پہنا رہن دے چھڈ بھراوا رہن دے او میں وہ آپ ہی گل کرنا بندہ ہویا تے سمجھ جائے گا اللہ نے فرمایا کملی والے ہر گل تے میں تیری نہیں کیتی میں اپنی توحید کی گل کیتی تیری نہیں کیتی میں تو تیری بشریت کی گل کیتی تیری نہیں کیتی وہ گلاں ساریاں میں تیری نہیں کیتیاں نے یہ گل بڑی کوڑی آ بڑی گل اوکھی آ محبوبہ کئیاں مننا کئیاں نہیں مننا محبوبہ تو رہن دے میں آپ ہی گل کر لینا محبوبہ میں آپ ہی گل کرنا سونے کو ذرا ہٹ جا میں آپ ہی گل کر او ایمان والیو اللہ نے پھر آپ ہی گل کی تھی او ایمان والیو لو جی اللہ تعالیٰ ہوں آپ ہی گل لگے کرنی یہ پتہ ہے بندے بڑے نادان نے یہاں ضرباں تقسیماں ہی سوچنیاں نے یہاں دا دیکھو نا گزارش ہے بچے تے بالغ دی سمجھ کنا فرق ہے تسی ایک بچے دے سامنے ایک پتنگ رکھ دیو چھوٹا بچہ نابالغ وہ دے سامنے پتنگ رکھو تے 100 روپے دے نوٹاں دی تھدی ایک پاسے رکھو تے ایمان نہ دسو بچہ 100 دے نوٹاں دی تھدی پھڑے گا کہ پتنگ پھڑے گا بچہ ہے ہی وہ سمجھ وہ کائنات ساری کائنات پتنگ وہ پتہ ہی نہیں کہ جی نوٹاں دی تھدی یہ ہزار دے 100 نوٹ یہ 1 لاکھ روپے ہے پتنگ ٹھیانی دی گڈی ٹھیانی دی تے نوٹاں دی تھدی لاکھ دی پر جڑا بچہ ہے نا وہ نوٹاں دی تھدی وال نہیں پہنتا وہ پتنگ وال پہنتا پتنگ وال کیوں بے سمجھ ہویا بچے دے سامنے مکھن تازہ رکھیا ہوئے ایک پاسے خالص کی ہو چوپڑیاں روٹیاں ایک پاسے پہ ہو ٹافی ایک پاسے پی ہو ایمان تو ٹافی نو پائے گا کہ انہوں مکھن نو پائے گا وہ دوڑے گا ٹافی وہ سوچ تو پہ نہیں ہے تے پھر کدی کدی بچیاں نو سمجھان واسطے کہنا پہنتا پتر کوئی اے تیرے واسطے تیرے دند خراب ہو جائے تیرے میدا خراب ہو جائے گا اے نہ کھا وہ بڑا سمجھانا پہنتا ہے تے پھر جڑا سمجھدار ہوئے وہ ماں باپ دے آنکھیں لگ جائے
تے وچ کبے بھی ہوندے نے، کبے بھی ہوندے نے، بہرحال ضروری کہ سارے کو جے ہوں، وچ کبے بھی ہوندے نے۔ اللہ تعالیٰ نے جدو نبی پاک دیاں دیوانیاں نو بلایا تے اللہ نو پتا سی بھی ہر میں یار دا بندہ ہے، کئی آخر لو جی اے ساڈے تے بڑی مہربانی لگے نے کرن، اے روزے رکھو، رحمت ہے اللہ دی، رحمت اللہ فرماندا رحمت ہے روزے، یہ رحمت یا اللہ رہن دے اپنے واسطے، فرشتیاں واسطے، سانو نہیں چاہیے اسی فاقہ کریے، کیوں؟ اللہ نے مال دیتا ہے، دولت دیتی ہے، فاقہ کریے؟ کئی کہنا ہے کہ یہ فاقہ ہے، یہ رحمت نہیں زحمت ہے۔ اللہ نو پتا سی کئی بندے وہ آدھے گھر کے بچے کے دند گنے ہوتے ہیں، اللہ نے بنائے نے، رب نو پتا کہ وہ بنائے نے، بچ کہیں ٹیڑے، رب تعالیٰ دیا گلوں چیلنج کرنا دے، اللہ نو پتا سی یہ نہ کہنا ہے یہ رحمت کا دی رحمت یا اللہ یہ تے زحمت ہے، تے اللہ پاک نے گل کیتی پہلا ایمان والیو کہہ کے دلاں نو مائل کیتا کہ محمد دے غلاموں میں تہاڈی فیور دی گل لگا کروں، یہ انداز بیان جڑا چڑکن والا نہیں، یا ایھا الذین آمنوا وچ ملائمت ہے، رحمت ہے، نرمی ہے، پیار ہے، شفقت ہے، یہ انداز بلان دا غصے والا نہیں، پہلا تے گل کیتی، پھر فرمایا تہاڈے تے روزے فرض کیتے گئے، کتب علیکم الصیام، اللہ نو پتا سی یہ نہ کہنا کہ یہ زحمت تے مشقت تے مصیبت ہے، اللہ کریم نے فرمایا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم، تواڈے اوتے روزے لکھ دیتے گئے نے، فرض کر دیتے گئے نے، محمد دے غلاموں ایمان والیو اے نہ آکھیو بڑی مشقت پی گئی، مصیبت پی گئی، امتحان وچ پی گیا، اللہ نے نال ہی دل رکھن واسطے فرما دیتا کما کتب علی الذین من قبلکم، محمد دے غلاموں اے پنڈ میں تواڈے اوتے ہی نہیں پائی، اے بوجھ تواڈے اوتے ہی نہیں پایا، اے رمضان دے روزے پہلیاں امتاں تے بھی فرض کیتے گئے سن، اے مشقتاں پہلیاں بھی برداشت کیتیاں، او ایمان والیو دل سوڑا نہ کریو، روزے اساں پہلیاں تے بھی فرض کیتے سن، دل سوڑا نہ کریو، ایک ہی مشقت ہے، اللہ نے مصیبت پا دیتی ہے، نہ دل سوڑا نہ کری پہلیاں تے بھی۔ لیکن ایک گل میں عرض کراں، سیام اے جمع سوم دی، سوم سواد واو میم سوم، سوم دا لفظی ترجمہ ڈکشنری اٹھا کے دیکھو سوم کینوں کہندے نے، لغت وچ سوم دا معنی ہے الامساک عن الاکل والشرب والبعال، رک جانا، سوم دا معنی ہے رک جانا، عن الاکل والشرب والبعال، کھان پین تے جائز ضروریات تو رک جانا، اینو کہندے نے سوم۔ اللہ تعالی نے گویا رمضان شریف وچ ساڈے اوتے کوئی پابندیاں لا چھڑیاں، فرمایا اے پابندیاں کردیاں پین گی، اے پابندیاں تانوں کردیاں پین گیاں۔ کئی لوگ اسلامی پابندیاں تو بڑے گھبراندے نے، آندے جی اللہ تعالیٰ نے انسان نو آزاد پیدا کیتا ہے، انسان پیدائشی طور تے آزاد ہے، مذہب نے ساڈے تے بڑیاں بڑیاں پابندیاں عائد کیتیاں نے، مذہب پابندیاں سکھاندا ہے۔ میرے دوست، بندہ جس مکتب فکر وچ داخل ہوے او دی یونیفارم بھی پانی پیندی ہے، او یونیفارم پانی پیندی ہے، ضابطے اپنانے پیندے نے، قانون اپنانے پیندے نے۔ ایک شخص جیڑا فرض کرو ایک شخص طالب علم ہے، حسن عبدال دا کیڈٹ سکول وچ طالب علم ہے، انہاں دے کچھ اصول نے، انہاں دے کچھ ضابطے نے، انہاں دی کچھ ٹائمنگ ہے۔ حسن عبدال دا جڑا طالب علم ہے انہوں سون واسطے بھی وہ ٹائم مقرر ہے، اینے بجے تو اینے بجے تک تیرا جاگنا ضروری ہے، اینے بجے تو اینے بجے تک تو ایکسرسائز کرنی ہے، اینے بجے تو اینے بجے تک تو فلانا تو مشق کرنی ہے،
اینے بجے تو اینے بجے تک تیرا فلانا ٹائم ہے، ایمان نال دسو یہ پابندیاں ہوندیاں نے کہ نہیں؟ ہوندیاں نے نا۔ کیوں؟ وہ آدھے پائلٹ بنتا پیا، پائلٹ یہ ایئر فورس کی تربیت حاصل کر رہا ہے، یہ سونا جاگنا ٹرنا پھرنا کھانا پینا تفریح یہ پورا ایک نظم و ضبط کے تحت ہونا چاہیے۔ وہ طالب علم حسن عبدال دا تے جدوں انہاں ایکسرسائز دا ٹائم دیتا ہوئے وہ آ کے میں نہیں اٹھنا، مینوں نیند آئی ہے، میں سونا ہے، ایکسرسائز دے ویلے وہ سو جائے تے جدوں کھان دا ٹائم ہوئے ادو کھیڈن لگ پے۔ ایمان نال دسو سکول دے وچ داخل رکھن گے یا کیک آؤٹ کر چھڈیے؟ آکھن گے تو ضابطیاں دی پابندی نہیں کیتی۔ اور جڑے مکتب فکر وچ داخلہ لئیے وہ دے ضوابط قانون آئین وہ مننے بندے نے تے بندہ کہ نہیں جی اسی انہاں ضابطیاں نوں منتے نہیں، وہ اگلے سکولوں کر چھڑ دے اگلے اداریاں وچوں خارج کر دیندے نے۔ اور تم سوچ دنیا دی اس رزم گاہ وچ اللہ پاک نے تینوں مکتب محمد دا طالب علم بنایا ہے، تو رسول اللہ دا طالب، رسول اسلام دا، تو حلقہ ہے اسلام دے وچ سکول آف تھاٹ، تیرا سکول آف تھاٹ جڑا ہے محمد عربی والا، لہذا تینوں حضور دے ضابطے دی پابندی کرنی پے گی۔ میرے دوست ایویں تو نہیں کملی والے نے فرمایا دنیا وچ انج زندہ رہ جویں قیدی قید خانے وچ زندہ ہوتا ہے۔ مومن واسطے، کافر واسطے کوئی اٹھن دی پابندی نہیں۔ کافر راتی لیٹ نائٹ سوندا ہے، اے جنت الکافر، جنت دی کافر ویکھو ساری رات VCR اگے بیٹھا ہے، ساری رات سینڈوچ بے حجابانہ کلباں دے وچ ادھی رات تک رقص کر کے آیا ہے، شراباں پی کے آیا، VCR پہ ویکھدا ہے، ستا ہے 1-2 بجے، اٹھیا 9-10 بجے، کوئی پابندی نہیں، کوئی چڑک نہیں۔ فرمایا میرے امتی اے زندگی دی روش نہ اپنائی، ایک کافر دی روش ہی۔ مومن واسطے دنیا انج ہے جویں قید خانہ، جویں قیدی وقت دا پابند ہے، میرے غلاماں تو بھی پابند ہے۔ الصلاۃ خیر من النوم دی آواز سن کے گوڑی نیند نو بھن کے رب العالمین دی بارگاہ وچ آیا کر، دی آواز سن کے گوڑی نیند نو بھن کے رب العالمین دی بارگاہ وچ آیا کر۔ اے زندگی دی روش نہ اپنائی، ایک کافر دی روش ہی۔ مومن واسطے دنیا انج ہے جویں قید خانہ، جویں قیدی وقت دا پابند ہے، میرے غلاماں تو بھی پابند ہے۔ الصلاۃ خیر من النوم دی آواز سن کے گوڑی نیند نو بھن کے رب العالمین دی بارگاہ وچ آیا کر، کرنی پے گی۔ میرے دوست ایویں تو نہیں کملی والے نے فرمایا دنیا وچ انج زندہ رہ جویں قیدی قید خانے وچ زندہ ہوتا ہے۔ مومن واسطے، کافر واسطے کوئی اٹھن دی پابندی نہیں۔ کافر راتی لیٹ نائٹ سوندا ہے، اے جنت الکافر، جنت دی کافر ویکھو ساری رات VCR اگے بیٹھا ہے، ساری رات سینڈوچ بے حجابانہ کلباں دے وچ ادھی رات تک رقص کر کے آیا ہے، شراباں پی کے آیا، VCR پہ ویکھدا ہے، ستا ہے 1-2 بجے، اٹھیا 9-10 بجے، کوئی پابندی نہیں، کوئی چڑک نہیں۔ فرمایا میرے امتی اے زندگی دی روش نہ اپنائی، ایک کافر دی روش ہی۔ مومن واسطے دنیا انج ہے جویں قید خانہ، جویں قیدی وقت دا پابند ہے، میرے غلاماں تو بھی پابند ہے۔ الصلاۃ خیر من النوم دی آواز سن کے گوڑی نیند نو بھن کے رب العالمین دی بارگاہ وچ آیا۔